والعطاء وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. سبحان اللہ. اللہ جل شانہ وعما نوالہ وأتم برہانہ وأعظم شانہ بحمد ثنا امام الانبیاء حبیب کبریاء سدرہ دراہی رب کائنات دا پاک ماہی مالک کوثر محبوب دلبر شافع محشر احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعا ہے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، نفس و شیطان دے شر تو دائمی پناہ عطا فرمائے۔ ارباب فکر و دانش نہایت ہی زیوکار سامعین محتشم، اج دی اے بابرکت روحانی محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حوالے نال انعقاد پذیر ہے، جس دا اہتمام و انتظام جناب صوفی غلام حسین صاحب نے اور انہوں نے صاحبزادیاں نے ذوق شوق محبت دنال کیتا۔ دعا ہے خلق لم یزل دی بارگاہ اقدس اندر جنہ مرحومین دے اصال ثواب واسطے اس محفل دا انعقاد کیتا گیا، مالک انہوں دی بخشش فرمائے۔ عزیزان گرامی، اج دے اس بزم دے اندر جس موضوع تے گفتگو کراں گا اس دا عنوان ہے مشاجرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کا حکم شرعی۔ دعا ہے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے، حق تے عمل کرنے اور سانو سارے انو حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، عالم اسلام دے اندر سب تو پہلی جس جماعت نو اسلام واسطے تیار کیتا گیا، امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے خود بنفس نفیس جس مقدس جماعت دی ترتیب فرما کے انہاں دی تربیت فرمائی، اس مقدس جماعت نو صحابہ کرام اور اہل بیت اطہار دی جماعت آکھیا جاتا۔ اہل بیت دا لفظ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے قریبی رشتہ داراں واسطے بولیا جاتا ہے۔ آپ دے داماد، ایمان والے چاچے، انہاں دی ایمان والی اولاداں، حضور دی بیویاں، یہ سارے اہل بیت ہیں، اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی صحبت سنگت اختیار کرن والے، آپ دے دین دے اتے قربانیاں دین والے، او جماعت صحابہ ہے۔ اور ان سارے چوں کچھ ہستیاں او بھی خوش نصیب ہیں جڑے اے دوویں شاناں رکھ دن، اہل بیت والی بھی تے صحابی والی۔ حضرت ابو بکر صدیق، عمر فاروق، سلمان فارسی، حضرت عثمان غنی، اے صحابی بھی ہیں، اہل بیت بھی ہیں۔ مولا علی سرکار صحابی بھی ہیں، اہل بیت بھی ہیں۔ تو اللہ تعالیٰ نے انہاں دوواں جماعتاں خود اپنے محبوب واسطے پسند فرمایا، رب نے چن کے اے ساتھی اپنے محبوب نو عطا فرمائے، اور اہل سنت دا عقیدہ اجماعی اور اتفاقی ہے کہ جس ہستی دی نسبت
امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات پاک نال ہوئے، سنی اس نسبت دا ادب بھی کردہ ہے، حیا بھی کردہ ہے۔ اگر صحابہ کرام دی بے ادبی کرو گے یا آل رسول دے کسے فرد دی بے ادبی کرو گے تو اے نہ سمجھا جے کہ وہ آل رسول یا صحابی دی بے ادبی ہے، بلکہ وہ انڈائریکٹلی مصطفیٰ دی بے ادبی ہے۔ کیوں؟ شاگرد دے اتے اگر اعتراض کیتا جائے کہ یہ دی تربیت ٹھیک نہیں، تو وہ اعتراض شاگرد تے نہیں ہو رہا، وہ دی تربیت کرن والے استاد تے ہوندا ہے۔ اولاد تے اگر اعتراض کیتا جائے تو انڈائریکٹلی والدین تے ہوندا ہے۔ استاد دا شاگرد خراب ہوئے تے بندے آدن یار استاد صحیح تربیت نہیں کیتی، اولاد خراب ہوئے بندے آدن والدین انہوں کوئی گر نہیں سکھائے، کوئی رہن وہن دا ڈھنگ نہیں دسیا۔ جویں شاگرد تے اعتراض، استاد تے، مرید تے اعتراض، پیر تے، اولاد تے اعتراض، والدین تے، اسی طرح اہل بیت اور صحابہ تے اعتراض سدھا سدھا مصطفیٰ تے اعتراض ہے، کیونکہ انہاں کسی ہور تو تربیت نہیں سکھی، انہاں دی تربیت معلم کائنات حبیب خدا نے فرمائی۔ قرآن مقدس سے اللہ رب العالمین فرماندہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، میں مومنہ تے احسان فرمایا، اذ بعث اللہ، اپنے اللہ دی میں اپنی طرفوں انہاں وچ ایک رسول مبعوث فرمایا ہے۔ اس رسول دا کام کی ہے وَيُزَكِّيهِمْ، وہ انہاں دا ظاہر بھی پاک کرتا ہے، باطن بھی پاک کرتا ہے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةِ، انہاں نو کتاب و حکمت دی تعلیم دیندا ہے۔ ہن اے تے رسول دی ڈیوٹی سی کہ جڑے تیرے قریب بیٹھن انہاں دا ظاہر بھی پاک کر دے، انہاں دا باطن بھی پاک کر دے۔ اور دوسری جگہ تے رب فرماندا ہے محبوب انہاں تو مال لے تے بدلے وچ انہاں نو پاک فرما۔ ہن صحابہ تو نبی مال تے لیا جنگاں واسطے، مجاہدے واسطے، غریباں مسکیناں واسطے اکٹھا تے کرتے سن، تے کتنا وہ بدبخت بندہ ہے جیڑا آکھے یار پاک نہیں ہوئے، مال لیا پر پاک نہ ہوئے۔ یہ تے پھر قرآن تے اعتراض ہے، رب جو آکھے محبوبہ انہاں تو مال لیندا جا تے انہاں نو پاک فرماندا جا۔ جے دے تو حضور علیہ السلام نے مال لیا ہے سمجھ لاؤ پاک ہو گئے۔ عزیزان گرامی، نسبت بڑا مقام رکھ دی۔ شیخ سعدی شیرازی رحمت اللہ علیہ آپ ایک بڑی پیاری مثال دین فرماندن، میں حمام تے گیا، مینوں ایک بندے نے مٹی دیتی، میں جدو مٹی نو سنگیا او دے وچوں گلاب دے پھول دی خوشبو آئی۔ سعدی شیرازی یاد ہے میں مٹی نو سوال کیتا ہے تو مٹی راندی لوکاں دے پیراں وچ پئی کیچڑ وچ رانی، تیرے وچوں گلاب دی خوشبو کیوں آئی؟ تے مٹی اکھے مینوں کہن لگی سادی بے شک مٹیاں پیراں چ رہن والیاں، لیکن میرے چ گلاب دی خوشبو تاں یہ چند دن میری نسبت گلاب دے پھول نال ہو گئی۔ اس سنگت صحبت اور نسبت دی برکت نال اللہ میرے وچ بھی گلاب دی خوشبو پیدا کر دیتی۔ اور سیاںا بندہ ہے پیراں چ پئی ہوئی مٹی دی نسبت گلاب دے پھول نال ہوے، او دے وچوں گلاب دی خوشبو آ جاندی ہے، تے جن ہستیاں دی نسبت اللہ دے محبوب نال ہوے انہاں دے شان مقام دا اندازہ کون کر سکتا ہے؟ تو عزیزان گرامی، نسبت انسان نو آلہ بنا دیندی۔ بٹھے تو ایک تو اٹ تیار ہوندی، ایک مزدور مستری بنا لائے، ایک لگ دی ہے گلی اچ مکان تے، ایک لگ دی ہے مسجد اچ۔
گلی جیڑی لگدی او دے اتے سنے جتیاں تے سنے ٹیراں پھرنا ہے، جیڑی مسجد چ لگی اوتھے جتی لا کے آنا پیندا ہے، اٹ تا ایک ہی سی، وجہ کی بنی ہے، ایتھے جتی لا کے آنا پیندا ہے، اوتھے بھی اٹ وہ لگی ہے، اوتھے تے سنے جتیاں پھرنا ہے، تے تینوں ہجے سمجھ نہیں آئی، گل اٹ دی نہیں، گل نسبت دی ہے، اے بھاویں ادنا سی، اے دی نسبت رب دے گھر نال ہوئی، تے ادنا شے دی نسبت جدو آلہ نال ہو جاوے او ادنا بھی آلہ بن جاندی، او ادنا بھی آلہ بن جاندی۔ ایک مثال اور دے کے مسئلہ سمجھا دینا، ₹1,00,000 دا میٹر کپڑا ایم پی اے ایم این اے پاوے، ملک دا وزیر اعظم پاوے، کدی کسے چومیا ہے؟ بولو۔ ₹25 دا میٹر قرآن دا غلاف بنا، دنیا چوم دی، یار ₹1,00,000 میٹر والے نو تو چومے کوئی نہ، تے ₹25 میٹر دا کپڑا ہوئے، قرآن دے نال نسبت ہو جاوے، مومن نو چومنا ثواب سمجھدا ہے، گل کپڑے دی نہیں، گل نسبت دی ہے، گل نسبت دی ہے، ادنا شے دی نسبت بھی آلہ نال ہوئے تے ادنا بھی آلہ بن جاندی ہے، کپڑے دی نسبت قرآن نال ہوئی او آلہ بن گیا، اٹ دی نسبت رب دے گھر نال ہوئی تے او آلہ بن گئی، تے جنہ ہستیاں صحابہ تے اہل بیت دی نسبت رب دے محبوب نال ہوئی، انہاں دی شان دا اندازہ کون کر سکتا ہے؟ کتھوں لے آؤں گے وہ اکھیاں جنہ چہرہ یار نو ڈٹھا ہوئے؟ صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی، گھر سے جب نکلتے تھے تو چہرہ والضحیٰ کی دید ہوتی تھی۔ عزیزان گرامی، اس وقت ساڈے معاشرے دے اندر قوم دے وچوں ادب دی دولت کڈی جا رہی، توجہ ہے، حتی الامکان کوشش کر کے قرآن و حدیث دی پٹھیاں سیدھیاں تعویلاں کر کے نوجوان نسل وچوں ادب کڈیا جا رہا ہے، اور یہ کام پوری سوچی سمجھی سازش دے تحت ہو رہا ہے، کیوں جدو جذبہ ادب تے محبت نکل جائے پھر مومن نہیں رہندا، پھر وہ صرف نا دا مردہ مسلمان تے ہوندا ہے، لیکن وہ جذبہ ایمان نہیں رہندا۔ اسلام دی پہلی بنیاد جنہ دے محنت نال اسلام تیرے میرے گھر تک آیا ہے او صحابہ سن، عام فہم گل لے، جدو کسے راوی روایت اتے جرح کیتی جاندی نا، اے علم حدیث دا ایک اصول پہ دسنا، جدو اسانیا میاں فلاں روایت ضعیف ہے تے پوچھیا جاندہ ہے ضعیف کیوں ہے، ادو اسا جرح کرنے ہاں اینو بیان کرن والا بندہ صحیح نہیں، جدو بندہ کذاب ہے، جھوٹا ہے، اپنے وقت چودہ کردار صحیح نہیں سی، جڑا جھوٹ بول سکتا ہے وہ نبی تے بھی بول سکتا ہے، لہذا جدو بندہ مشکوک ہو گیا او دی روایت مشکوک ہو گئی۔ ہن ایمان نال دسو اسلام دے سب تو پہلے راوی مصطفیٰ دے صحابہ نے، جدو صحابہ تے جرح کرو گے انہاں دے ایمان اتے تنقیدہ کرسو تے مڑ قرآن بھی صحابہ جمع کیتا ہے وہ بھی مشکوک ہو گیا، حدیثاں بھی صحابہ ساڈے تک پہنچائیں وہ بھی مشکوک ہو گیا۔ کافر یہودی بڑا کتا لانتی سازشی سی، وہ ڈائریکٹ تا اسلام تے حملہ نہ کر سکیا، انہیں بائی پاس لے کے نبی دے صحابہ نو مشکوک کر دیتا، تاکہ جدو دین بیان کرن والے مشکوک ہو گئے تے دین دی قدر کی رانی ہے، تا کر کے انہاں صحابہ دی ذات نو بحث دا ذریعہ بنا چھڑیا۔ میں تینوں ایو سمجھانا چاہنا کسے دی من گھڑت تاریخی روایت تے نہیں جانا، جنہاں نو رب رسول منوایا ہے سنی تاریخاں چوک کے پرا ماردا ہے، انہاں دے سامنے سر جھکا لیندا ہے، کیونکہ ساڈی محبت مصطفیٰ دی ذات دی وجہ نال ہے، حضور دی ذات دی وجہ نال ہے۔
ابتداءً پاکستان یہ کام سب تو پہلے کنے شروع کیتا؟ اونج تو میں دی تاریخ بیان کر چکے ہیں عبداللہ ابن سبا یہودی تو ساڈے معاشرے وچ ایک بندہ گزریا ہے انہوں آدھے مدودی ابو الاعلی بولو مدودی سنیا نا مودودی او دی کتاب میرے کو اندر پئی خلافت و ملوکیت اس نے ایک کتاب لکھی خلافت و ملوکیت او دے وچ انہیں تاریخی روایتاں لے آ کے صحابہ کرام دے اتے بحث کیتی تے نعوذ باللہ اس بے ایمان خبیث نے آکھیا ایتھے حضرت علی نے غلطی کیتی ایتھے حضرت صدیق نے غلطی کیتی او غلطیاں گنواوندا پھریا او دے وچ جدوں او دی گرفت کیتی علماء نے کہ تو جنہ دیاں غلطیاں پہ گنواونا ہے قرآن آدھا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى یہ سارے جنتی ہیں تے تو غلطیاں پہ گنواونا ہے تے پھر روایتاں لے آندیاں نہیں ساریاں تاریخ دیاں پھر خود دی لکھ بیٹھا اس سے کتاب وچ او دا پھر انہیں حاشیہ لکھیا ہے وہ بھی ہے آدھا اگر تاریخ اسلام کی روایات کو پرکھنے کے لیے وہ اصول لگائے جائیں جو محدثین نے حدیث کو پرکھنے کے لیے لگائے ہیں آدھا جڑے اصول حدیث سمجھن دینا صحیح تے ضعیف دا فرق کرن دے جڑے اصول حدیث چن جی وہ اصول تاریخ تے لائیے آدھا پھر 90% تاریخ اسلام کا حصہ دریا برد کرنے کے قابل ہے میں کہا مدودی تیری عقل پتہ نہیں گھا چرن ٹور گئی جیڑی ہے ہی دریا برد کرنے دے قابل لانتیا تو اسے نو دلیل بنائی بیٹھا ہے منہ آدھا پہ ہیں بھی یہ دریا برد کرنے دے قابل ہے پھر جیڑی دریا برد کرنے دے قابل ہے میں کہا دے نال عقیدے نہیں بن دے ضعیف حدیث نال بھی عقیدہ نہیں بندا یہ بھی اصول ذہن وچ رکھیا جی عقیدہ جدوں بندا ہے اللہ دے قرآن نال بندا ہے محمد دی صحیح فرمان نال بندا ہے ضعیف حدیث نال بھی عقیدہ نہیں بندا ایک اصول ہے ہن قرآن سانو کی آتا ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ قرآن دے لفظات میرا مقصد ہوندہ سمجھانا ان کان تے ہاتھ رکھ کے تقریر میں بھی کرنی ہوندی لیکن میں نہ کو گل کسی دے کھانے چ بہ جاوے قرآن آدھا ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ جدوں تواڈے وچ کوئی تنازع پیدا ہوئے اختلاف پیدا ہوئے کسے معاملے وچ تے تساں کی کرنا ہے تاریخ وال نہیں جانا فردوہ الی اللہ والرسول تساں رجوع کرنا ہے اللہ تے اللہ دے رسول وال اچھا بولو سبحان اللہ رجوع کرنا ہے اللہ تے اللہ دے رسول وال جیڑا فیصلہ اللہ تے اللہ دا رسول فرما دے وے او فیصلہ تساں مننا ہے باقی ہر شے چوک کے پرا مارنی تاریخ لکھیے بندیاں تے بندہ غلطی بولو کر سکتے ہیں میں ہن تانوں مثال دے دینا مشرف دا دور گزریا ہن او دے دور وچ بھی کچھ مورخ ہوئے سن انہاں دے دور دی گلاں لکھیاں جنوں کوئی ذاتی عداوت سی او دے نال اونے چار بدا کے لکھ دتیاں توجہ ہے تے جنوں کوئی ذاتی محبت سی اس کام نو چاہ کے دی تعریفاں دے پول بن چھڈے تاریخ ایویں ہی ہے تے قرآن جتھے بولے نبی دا فرمان جتھے بولے اوتھے تاریخاں نو کے کرنا تا کر کے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندن پتل کدی سونے نال نہیں تلدا
جویں سرمے نال نہ کولے کاواں دی اتھے کی قدر محمد بل بل جتھے بولے اتھے کاواں دی کی قدر ہونی ہے جتھے اللہ دا قرآن بولے محمد دا فرمان بولے ہن رب دا قرآن کی یاد ہے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماندہ ہے صحابہ دے دو گروہ ایک او جنہ ہجرت فرمائی مہاجرین بڑے جنہ دین دی خاطر اپنا گھر چھڑیا بار چھڑیا وطن چھڑیا اولاد چھڑی رشتہ دار چھڑے زمینہ جائیداداں چھڑ دیتیاں اپنا وطن چھڑ کے غیر دے وطن جا پناہ لئی اپنا دین ایمان بچاون واسطے رب فرماندہ ہے ایک اونے جنہ ہجرت فرمائی تے دوسرا ہوئے والانصار جنہ ہجرت کرنا لیانو پناہ دیتی انہ دی مدد کیتی رب فرماندہ ہے رضی اللہ عنہم وردو عنہ میں ہجرت کرنا لیان تے بھی راضیاں جنہ پناہ دیتی میں انہ تے بھی راضیاں جنہ پناہ دیتی میں انہوں ہجرت کرنا لے کون سن ابو بکر بھی ہجرت کرنا لے مہاجرین جے حضرت عمر بھی ہجرت فرمائی حضرت عمر تا مڑینج فرمائی ہے بھی انہوں دی نال دی ہجرت دی تا مثال ہی نہیں لگتی کہیں تو لوگ کے اتنی سی ہجرت حضرت عمر تلوار کٹ لی سی مکے دی گلیاں چاہ کے آکے سی جائیں اپنیاں بیویاں بیوہ کروانیاں تے بچے یتیم کروانن ورہ عمر دے سامنے آؤ تا ایسے ملا جواب ہجرت فرمائی آپ نے ہن رب آدھا ہے جڑے ہجرت کر کے آئے ہجرت کیوں کیتی ہونا دین گھر بار مال جائیداد اولاد جو چھٹی ہے رشتہ دار جو چھٹن وطن زمینہ جائیداداں سب کو چھڑ دیتا کادے واسطے چھڑیا اللہ دے محبوب واسطے چھڑیا یار جو دنیا دے لالچی ہوندے دنیا نال پیار ہوندا تو اپنیاں زمیناں چھڑ کیوں نہ ہونا سی بولو اونوں جوٹ راندے انہاں اپنیاں زمیناں جائیداداں ساریاں چھڑ دتیاں غربت تنگی برداشت کیتی کسے دی پناہ لینی گوارا کر لئی مگر دین نہیں چھڑیا اگوں پھر دنیا دا جذبہ ویکھو انہاں بھی نظر انداز نہیں کیتا انہاں بھی پھر مدد کرن دی مثال قائم کر چھڈی دو کمرے سن کسے دے انہیں ایک مہاجر نو دے چھڈے جے کسے دی دو بیویاں سن انہیں ایک نو طلاق دے کے تو دے نال نکاح کر چھڈے انج کوئی مثال مل سکتی تے پھر رب کیوں نہ آکھے ہجرت کر کے آمن والیاں تے بھی والانصار تے جیڑا انہاں مدد کیتی ہن تیسرا گروہ رب جیڑا بیان کیتا فرمایا او دو مہاجر تے انصار تیسرا کیڑا والذین اتبعوہم بإحسان جیڑا انہاں دوواں دا تابعدار ہو جاوے انہاں دی اتباع کر لوے انہاں دے مگر چل پوے رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضیاں اٹھا شیعہ مذہب دی کتاب کشف الغمہ جلد نمبر 2 فرمان امام زین العابدین دا نہ ہووے کتاب شیعہ دی نہ ہووے زبان وڈھا دے ساں تے جے کتاب بھی تیری فرمان بھی امام دا ہووے مڑ سمجھ لا اہل بیت نو تو نہیں سنی منیاوے حضرت امام زین العابدین تشریف فرما سن جادو جڑا سر چڑھ بولے اپنی کتاباں دے حوالے تے میں دینے نہ جے ایک بھی بھی نہیں کھولی
انہاں دے گھروں حوالہ پہ دینا. ایک مناظرے دا اصول ہے نا، جیڑی گل دلیل نو او مندا ہوئے مخالف فریق نو او دلیل دتی جاندی. امام زین العابدین کول عراق دے کچھ بندے آئے، انہاں آ کے انصار تے مہاجرین صحابہ کرام دے خلاف کچھ غلط گلاں کیتیاں. جدوں انہاں غلط گلاں کیتیاں تے حضرت امام زین العابدین نے فرمایا اے دسو کیا تسی او جنہاں دے بارے رب فرمایا والسابقون الاولون من المہاجرین کہ سابقہ جڑے پہلے ایمان لے آون والے تے ہجرت کرن والے، کیا او تسی؟ انہاں کہا نہیں. فرمایا پھر او ہو سو والانصار؟ انہاں کہا جی اسی او بھی نہیں. فرمایا جے تسی او دوویں نہیں نا تے میرے تو قسم لے لو تسی تیسرے وچ بھی نہیں. جڑا رب آکھیا انہاں دے تابعدار، تسا تابعدار خاک بننا، تسا دا بھوک دیو پے. بولو. فرمایا میرے کولو قسم لے لو نہ تسا مہاجرین چو نہ انصار چو، والذین تبعوہم جڑا رب تیسرے گروہ دا ذکر کیتا انہاں دی اتباع کرن والیاں دا تسی او بھی نہیں، کیونکہ جڑے اتباع کردے ہون او انہاں دی جنہاں دی اتباع کردے انہاں نو بھوکدے نہیں بلکہ انہاں دا ادب کردے ہوندے نے. اے ہن امام زین العابدین نے فرمایا. مدودی دی اس کتاب آمن تو بعد پھر تینوں پتہ ہے ہر ذہن دا بندہ موجود ہوندا ہے. پھر ہولی ہولی فتنہ پھیلدا ہن چونکہ سوشل میڈیا دا دور ہے، نیٹ تے اتے آ گئی ہر طرح دا ایرا غیرہ نتھو خیرہ اٹھیا تے انہیں کلپ بنایا اپنا چینل چلاون واسطے، ویوز حاصل کرن واسطے تے مال کماون واسطے بھی کوئی ایسی کھچ ماراں جنوں لوگ ذرا جلدی سنن، میرے ویوز ودن تے مال ودے. ڈھڈ دے کتیاں نے کام کیتا. انہاں پھر صحابہ کرام دے بارے او تاریخی گلاں جڑیاں بے سروپا سن، جنہاں دا کوئی سر پیر ہی نہیں سی، او لیا کے تے او بیان کیتیاں تے چھوڑاں دا ذہن کیتا خراب. ہن اللہ تعالیٰ نے اے دے بارے کی فرمایا ہے؟ رب فرماندا انا نحن نحیی الموت ونکتب ما قدموا وآثارهم وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ. اللہ رب العالمین فرماندا ہے بے شک میں مردیاں نو زندہ کراں گا، میں لکھنا وا پیا جو انہاں نے اگے گھلیا ہے، جو پیچھے چھڈ کے آئے اگے جڑا بھیجیا ہے وہ بھی لکھیا جا رہا ہے، جو پیچھے چھڈ کے آئے وہ بھی لکھیا جا رہا ہے. میرے کو ایک کتاب ہے جڑی ہر شے گندی ہے پئی. یہ ترجمہ سی. اگے جڑا بھیجیا ہے مرن تو پہلے باویں وہ نیکی سی تے باویں گناہ سی وہ بھی لکھیا پیا ہے. تے جیڑا پیچھا چھڈ گئے ایسا کام جے تے چنگا چھڈ گئے تے جنی دیر وہ ہوندا رہنا ہے فائدہ پہنچدا رہنا، تے جے ماڑا چھڈ گئے جویں صدقہ جاریہ ہوندا ہے نا ایویں گناہ بھی کئی جاریہ ہوندے. توجہ ہے؟ جویں بندے پوچھدے ہیں مولوی جی صدقہ جاریہ، میں کہ کدی گناہ جاریہ دے بارے بھی پوچھ لیا کرو. صدقہ جویں جاریہ ہوندا ہے نا مرن تو بعد بھی جاری رہندا ہے. کچھ صدقے ایسے ہوندے مسجد بنوائی ہے صدقہ جاریہ ہے، جنی دیر نماز پڑھیندی رانی بناون والے نو ثواب ملدا رہنا، یہ صدقہ جاریہ ہے. اسی طرح کئی گناہ بھی جاریہ ہوندے. کوئی ایسا گناہ چھڈ گئے یعنی بھیڑی ریتے چھڈ گئے جویں مدودی چھڈ گیا صحابہ کرام تے اتے بھوکن والی، جیڑا انہوں پڑھدا ہے او دا ذہن خراب ہوندا ہے تے وہ مڑ کسے نہ کسے صحابی یا اہل بیت تے تنقید کردا ہے تے اپنا ایمان برباد کردا ہے. جنی دیر وہ کتاب پئی ہے پڑھیندی رانی جدا جدا ایمان برباد ہونا کھاتے ہو دے. بولو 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 بولو. کھاتے ہو دے
ہن سنو جڑا مسئلہ سمجھانا چاہنا، بدعت دیاں دو قسم کنیاں، یہ اج نویں گل تانوں سمجھاون لگا۔ ایک ہوندی ہے بدعت فی العمل، عملی طور تے جڑی نویں چیز جاری کیتی جائے۔ بدعت فی العمل دیاں قسماں پھر اگے 5 ہیں، جنہاں چوں کئی واجب ہیں، کئی جائز ہیں، کئی مباح ہیں، کئی مکروہ ہیں تے کئی حرام ہیں۔ وہ پھر اگے بدعت فی العمل دیاں اگے 5 قسم ہیں۔ دوسری قسم ہے بدعت فی العقیدہ، عقیدہ بھیڑا نواں بنا لینا، جڑا نہ صحابہ وچ سی نہ اہل بیت وچ سی، اپنا ہی نظریہ تے عقیدہ بنا لیا ہے تے او دے اوتے چلا چھڈیا بندیاں نوں۔ بدعت فی العمل تو سخت خطرناک جڑی بدعت ہے نا وہ عقیدے والی، اونچا بولو کیڑی؟ کوئی خارجی بنیا، کوئی نجدی بنیا، کوئی رافضی بنیا، نویں نویں عقیدے گھڑے، کوئی صحابہ نو بھوکیا، کوئی آل رسول نو بھوکیا، کوئی اولیاء اللہ نو بھوکیا، کئی آکھیا حدیث کوئی شے نہیں صرف قرآن پڑھو، کئی منکر حدیث بنے، نویں نویں نظریے تے عقیدے بنے۔ تاں کر کے میرے پاک نبی 1400 سال پہلے فرمایا سی کہ 73 فرقے بن سن، کلہم فی النار، سارے جہنمی ہو سن الا واحدہ، ایک جنتی ہو سی۔ پوچھیا یا رسول اللہ جنتی گروہ کیڑا ہونا ہے؟ فرمایا ما انا علیکم اصحابی، جیڑا میرے تے میرے صحابہ دے عقیدے تے ہو سی، جیڑا میرے تے میرے۔ ہن میں صرف چند ایک مثالاں دے کے تاکہ موضوع پورا ہو جائے سی۔ 1.25 لاکھ صحابہ وچوں مینوں ایک صحابی دا اے عقیدہ وکھاؤ، پورا چیلنج ہے کہ کسے صحابی دا اے عقیدہ ہوئے نعوذ باللہ نبی مر کے مٹی چ مل گیا، ہے کسے دا؟ چیلنج ہے، رہندی دنیا تک ضروریت نجدیت نو چیلنج ہے، عرب تک لے کے سارے نو۔ ایک صحابی دا عقیدہ وکھاؤ جنہ اے آکھیا ہوئے نبی کل دی گل نہیں جاندا۔ اور جی حضرت عائشہ دی روایت پیش کر دیں او دے اوتے جرا ہے کہ یہ جرا ہے، وہ پھر جدو میرے کو سامنے آیا مڑ جڑا کڈ لے اس سمے صحیح سند دے نال ایک روایت وکھاؤ جے وچ صحابہ آکھیا ہوئے جویں دے 80 بشراں ایویں دا نبی ہے، آکھیا کسے؟ اور میں حدیث کئی دفعہ سنا بھی چکے ہاں کہ نبی وصال سوم دے روزے رکھے سن، نہ دینے کچھ کھاون نہ راتی لگاتار ہی تے کئی دن صحابہ ویکھیا بھی حضور پہ رکھ دیں تساں بھی رسول دی سنت ادا کریے، انہاں بھی روزے چ رکھے۔ ہن ایک دن گزریا 2 دن جدو اندر شے کوئی نہیں جانی تے بندے تے ڈگنا ہے، وہ ہولی ہولی بندے نمازاں تو گھٹتے گئے۔ حضور نے پوچھا کدھر خیر نمازی؟ عرض کیتی حضور تہاڈی سنت تے عمل کیتا۔ میرے نبی ایک ایک دے کول گئے، فرمایا اوئے روٹھو روزے توڑ دیو، ایکم مثلی، کیڑا ہے تواڈے وچوں میرے ورگا؟ جدو نبی آکھیا ایکم مثلی، کیڑا ہے تواڈے وچوں میرے ورگا؟ صدیق اکبر نہیں بولیا انما انا بشر مثلکم، مولا علی نہیں بولیا، سونے کی بیان ہے قرآن تے اندر انما انا بشر مثلکم۔ او اے آیت صحابہ نو سمجھ نہ آئی، اج دے لوٹے نو سمجھ آئی ہے۔ بخاری دی حدیث ہے، بخاری دی حدیث ہے، نبی فرمایا ایکم مثلی، کیڑا ہے تواڈے وچوں میرے ورگا؟ کیا صحابہ قرآن نہیں سن پڑھے ہوئے؟ کوئی تے بول پیندا کل انما انا بشر مثلکم، قرآن نہیں آدا؟ ساریاں سر سٹ دتا۔
حضور فرمایا او کیڑا ہے تواڈے وچوں میرے ورگا؟ میرا رب مینوں دنے بھی کھلاوندا ہے رات بھی کھلاوندا ہے۔ اے ہے بدعت فی العقیدہ کہ نویں نویں عقیدے گھڑے رسول دی ذات نو بحث دا ذریعہ بنا چھڈیا۔ اوے حکم تے سانو اے سی وَأَطِیعُوا اللَّهَ وَأَطِیعُوا الرَّسُولَ، اطاعت کرو اللہ دی تے اللہ دے رسول دی۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، فرمایا محبوب فرما دے جے تسی اللہ نال محبت کرنا چاہندے ہو فَاتَّبِعُونِی، میری تابع داری کرو، مڑ توانوں لوڑ کوئی نہیں، اللہ آپ تواڈے نال محبت کر سی۔ حکم تے سانو اتباع دی سی تے اسا رسول دی ذات نو ہی بحث دا ذریعہ چ بنایا۔ نور ہے کہ نہیں ہے، بشر ہے کہ نہیں ہے، علم ہے کہ نہیں ہے، حضور نو اختیار ہے کہ نہیں ہے، انج دیاں گلاں اینو آدے نی بدعت فی العقیدہ۔ تے کئیاں تقدیر دا انکار کیتا، منکر تقدیر بنے، اچھی اور بری تے تقدیر تے ایمان رکھنا اے ساڈے تے فرض ہے۔ جڑا اچھی بری تے تقدیر تے ایمان نہ رکھے، میرے نبی فرمایا او مجوسیاں دے نال دا ہے۔ کنہاں دے نال دا؟ جڑا تقدیر دا منکر ہوئے او تا مجوسیاں دے نال دا ہوئے تے جڑا رسول دی شان دا منکر ہوئے۔ بولو، تقدیر ایک مسئلہ ہے نا، دین دا ایک جز ہے، ایک جز دا جڑا انکار کرے انہوں تو رسول جا رلاوے مجوسیاں نال تے سارا دین ملیا کے دے در تو ہے۔ بولو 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 بولو، آقا دے در تو جڑا او دی شانہ دا ہی منکر ہویا کھڑا ہوئے او ہجے مجوسیاں تو پیچھا مدہ ہے۔ بولو عزیزان گرامی، تا کر کے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ نو ایک بندے نے آکھیا جی تانوں فلانا بندہ سلام پہ آکھدا سی، ابن ماجہ دی حدیث ہے۔ حضرت عبداللہ ابن عمر نے فرمایا میرا سلام انہوں نہ آکھیں۔ بولو میرا سلام، انہیں آکھیا جی کیوں؟ فرمایا میں سنے ہیں او تقدیر دا انکار کردا ہے تے جیڑا انج دا بد مذہب ہوئے عمر دے پتر دا دے نال کوئی تعلق نہیں۔ بولو لیکن کی کریے مولوی جی اپاں تے رل کے رہنا، میں کیا جی رل کے تساں رہو، اساں تے مصطفیٰ دے صحابہ نال رہنا ہے۔ صحابی او دے سلام دا جواب نہیں دیندا، جیڑا تقدیر دا منکر ہوئے تے میں انہاں دے جنازے کی میں پڑھ لواں جڑے میرے محمد دی شان دے منکر ہون۔ وجہ ہے جی اینو آدھے نہیں بدعت فی العقیدہ۔ اور ہن ایتھے میں ایک حدیث پاک تانوں سنا دینا، مینوں اے کیڑی چیز ہے جن نے مجبور کیتا ہے اس موضوع نو بیان کرن واسطے۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا ظہرت البدع وسب اصحابی فعلی العالم ان یظہر علمہ فإن لم يفعل فعليه لعنة الله والملائكة والناس أجمعين۔ قال قلت للوليد وما إظهار علمه؟ قال السنة۔ قال وسئل أبو بكر بن عياش وعباد بن العوام فقال السنة۔ امام الانبیاء نے فرمایا جدو بد عقیدگی ہوئے، نوے نوے عقیدے پیدا ہون، وَسُبَّ صحابی، میرے صحابہ تے تنقید کی دی جاوے،
اذا ظہرت العالم، عالم اپنے علم دا اظہار کرے، بولو عالم اپنے علم دا اظہار کرے کی مطلب؟ میرے صحابہ نو بھونکن والیاں نو جواب دے وے، ہر بدعت بد عقیدگی دا اپنے دلائل دے نال کلا کما کرے، بد مذہباں دا راہ تحریرن بھی بند کرے، تقریرن بھی بند کرے۔ میرے نبی فرمایا جیڑا عالم انج نہ کرسی، اپنے علم دا اظہار نہ کرسی، فعلیہ لعنت اللہ، او دیتے اللہ دی، اچھا بولو، اے فرمان رسول پہ پڑھنا۔ اے روایت سوائق المحرقہ دے اندر امام ابن حجر نے بھی لکھی، 11 سال حرم مکہ دا امام رہا ہے، محدث السنہ دے اندر امام ابو بکر خلال نے بھی نقل کی تھی۔ میرے نبی فرماندے نے جیڑا عالم اس وقت چپ کر جاوے، ڈر وٹ جاوے، خوشامتی تے ٹیسی والا پہلو اپناوے، جے میں حق بولیا تے فلانا ناراض ہو جاسی، پیسے بند ہو جاسن، ڈھڈ نہیں بھرینا۔ فرمایا جیڑا اپنے علم دا دنیاوی معاملات نو مد نظر رکھ کے، دنیاوی مفاد نو مد نظر رکھ کے خاموشی اختیار کرے گا، فعلیہ لعنت اللہ، او دیتے اللہ دی لعنت۔ فرمایا صرف اللہ دی نہیں، والملائکہ، او دیتے سارے فرشتیاں دی لعنت، والناس اجمعین، تے سارے انساناں دی لعنت۔ اور اے جڑی سوائق والی حدیث ہے نا، او دے وچ اگلے لفظ یہ زیادہ ہیں۔ فرمایا رب ایسے عالم دے نہ فرض قبول کرسی تے نہ نفل قبول کرسی۔ اچھا بولو، ہن تانوں پتہ لگ گیا مینوں کیڑی مجبوری بولن دی، مینوں حدیث نہیں بان دیندی۔ جدوں میں کوئی بد عقیدگی ویکھنا، بولنا میری مجبوری بن جاندا ہے۔ کیوں؟ میں تھانوں کسے نو جواب دیون دا پابند نہیں، لیکن اللہ رسول نو ہاں۔ تساں آج ناراض ہو سو، سویرے ہو جاسو، پرسوں ہو جاسو، تو میرا ککھ نہیں ڈنگا ہونا، تو جی وہ ہو گئے تو میرا ککھ رانا نہیں۔ میاں محمد بخشا کیا سی تو بیلی تے سب جگ بیلی، ان بیلی وی بیلی، سجنا باج محمد بخشا سنجی پئی حویلی۔ عزیزان گرامی، اگے گل بڑی عجیب ہے، سنا دینا۔ ایک محدث گزرے جنہاں نو حضرت سفیان ثوری آکھیا جاندا ہے، انہاں دی اپنی فقہ بھی سی لیکن دنیا تے چل نہیں سکی، محدث بڑے پائے دے سن۔ آپ فرماندے نے جس گلی وچ ساڈی مسجد سی، اس گلی وچ ایک بندے کتا رکھے ہویا سی، او لنگدے ٹپدیاں نو وڈ لیندا سی۔ آپ فرماندے نے جدوں میں جاون لگا، میں ویکھیا کتا بیٹھا ہے، میں سیڑ تے ہویا بچن واسطے، تے کتا بول کے آدھا سفیان لنگ جا، تینوں کچھ نہیں آندا، میری ڈیوٹی تے لب لائیے، جیڑے ابو بکر تے عمر نو بھونک دینے میں تے انہاں نو وڈ لینا وا۔ واہ کتیا تیری عظمت نو سلام، اچھا بولو، جیڑا ابو بکر عمر نو بھونک کے کتا وڈ لیندا ہے، اس پیر نو مڑ لکھاں سلام نہیں جڑا کہ نہیں جنازے پڑھنے کوئی حرج نہیں۔
اے کتے تو بھی گیا پہ عمدۃ التحقیق کتاب ہے شافی مذہب دے امام ہیں عمدۃ التحقیق فی بشائر آل صدیق میرے کول پئی او دے وچ لکھیا کہ ایک انصاری صحابی دا باغ سی او دی کتی سی او ایک بندہ دو بندے ٹپے تو نے وڈ لیا دوواں نے او دوویں لتاں جو خون پہ چلے تے حضور دے کول ٹر گئے کہنے لگے یا رسول اللہ تیرے فلانے صحابی دے باغ کولوں ٹپے او دی کتی وڈ لیا ہے دوواں نوں ہی وڈ لیا ہے حضور نے فرمایا صحابہ اٹھو لگدا ہے کتی ہلکی ہو گئی جا کے مار دینے جدوں محبوب باغ دے اندر داخل ہوئے یا دوروں کتی دی نظر پئیے اللہ دا محبوب آئے اٹھ کے چھال ماری رحمت للعالمین دے قدمی لگی فصیح زبان نل بول کے آدھیے یا رسول اللہ میں ہر کسے نو نہیں وڈ دی اے دو میں منافق گزرے نے تیرے یار ابو بکر تے عمر نو بھوک دے جا رہے سن میرے تو برداشت نہیں ہویا میں تاں وڈ لے آوے واہ کتی تیری عظمت نو سلام تاں کر کے ایک مولوی صاحب سن تے وہ آدھے نا کہ میں ایک تقریر وچ گستاخ رسول نو کتا کہہ چھڑیا جدوں کہ تقریر تو واپس پہ آواں تے میری گڈی نو تے کتے ول گئے او بھوکی جاون تے ڈرائیور مینوں آدا استاد جی کی ہویا اس کہ اوئے میں بڑی غلطی کر بیٹھا اے کتے مینوں تاں پہ بھوک دین آدے مولوی تینوں شرم نہیں آئی اسی کتے ضرور ہاں پر رسول نو نہیں بھوک دے ساڈا نہ چلے آئی اساں تے رسول دے وفادار ہاں او مولوی صاحب آدھے اس تو بعد میں گستاخ نو کتا آکھنا چھڑ دیتا بھی انہاں نال تو کتا بھی چنگا ہے الٹا اچا بولو سبحان اللہ انہاں نالوں کتا بھی چنگا ہے تو عزیزان گرامی اگے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان اللہ عز وجل اختارنی واختار لی اصحابا فجعل لی منهم وزراء وانصارا فمن سبهم فعليه لعنة الله والملائكة والناس اجمعين لا يقبل الله تعالى منه يوم القيامة صرفا ولا عدلا امام الانبیاء دا فرمانے ایک نعت خان شیر پہ پڑے کہ مٹھے مٹھے بول تیرے سونے کملی والیا کج لیندے آسیاں دے پول کملی والیا اتو میری تقریر سی میرے تو رہا نہ گیا میں کیا ہوئے داڑی منہ آئیں پڑھ مٹھے مٹھے بول تیرے سونے کملی والیا کھولی جاندے منافقاں دے پول کملی والیا عزیزان گرامی امام الانبیاء فرماندن ساری مخلوق وچوں اللہ مینوں منتخب کیتا اچھا بولو ساریاں وچوں اللہ مینوں منتخب کیتا پھر میرے واسطے میرے صحابہ منتخب کیتے صحابہ ایویں نہیں بن گئے اس رب بنائے نے جنوں اساں انتخاب کریے او صحیح ہوئے یا غلط ہوئے کیونکہ ساڈے انتخاب وچ غلطی ہو سکتی ہے تے جنوں رب چنے او کدی غلط نہیں ہو سکدا کیونکہ رب غلط بندے نو چندا ہی نہیں اساں جننے بھی چنن ہر 5 سال بعد چننے ہاں سال ڈیڑھ بعد سانو لتر شروع ہو جاندے اچھا بولو سبحان اللہ جنوں چنے ہیں
سال بعد لتر پہلے آدھے سا چنگا بندہ ہے ایک واری تے موقع دیو جدوں آیا گھیو 317 تے گیا ہونا دن ایک واری تے مگروں لو جنوں اساں چننے آ او غلط بھی ہو سکتا ہے صحیح بھی ہو سکتا ہے جنہاں نو رب چنے او کدی غلط نہیں ہو سکتے اگر انہاں نو غلط آکھیں گا مڑ رب دے چناؤ نو پیا غلط آکھنا ہے تے جڑا رب دے چناؤ نو غلط آکے لاکھ حجاں کرے کلمے پڑے مرے کعبے وچ مدینے دفن ہوئے انج دے لانتی دی بخشش کوئی نہیں ہونی توجہ ہے جی اللہ دے نبی فرماندے رب میرے صحابہ منتخب کیتے فجعلی منہم وزرا اور انہاں وچوں میرے وزیر بنائے میرے حدیث پاک کے چاہتا ہے حضور فرماندے میرے 2 وزیر آسمان تے 2 وزیر زمین تے فرمایا آسمان تے میرے وزیر جبرائیل تے میکائیل زمین تے میرے وزیر ابو بکر تے عمر ہن ایتھے نقطہ بھی عقیدے دا سمجھاواں حضور فرمایا میرے 2 وزیر 2 آسمان والے ہن ہیں بولو شاہ جی جاگ کے بولو آسمان تے جبرائیل تے میکائیل ہیں زندہ ہیں اچھا وزیر زندہ ہیں تے بادشاہ مر گیا ہے بولو ایک بندہ آدھی راتی کسی دا بوہا کھڑکاوے 2 بجے وہ اکھی ملدی باہر آوے بندہ ہاں جی او جی میں ووٹ لینا آیا جو تیرا بیڑا گرک ہوئے ادھی راتی ووٹ کی وجہ کا دے واسطے جی چاچے اور الیکشن تے کھلوتے ہیں چاچا کتھے ہی وہ تے مر گیا ہے انہیں لا لتر لینا ہے ووٹ کینوں دینا وہ تے مر گیا تے کینوں بناؤں میں ممبر او جلیا تینوں سمجھ نہیں آئی حضور فرمایا میرے 2 وزیر آسمان تین 2 زمین تین جے آسمان والے زندہ ہیں تے زمین والے زندہ ہیں تے جے وزیر زندہ ہیں تے بادشاہ زندہ ہووے تے وزیرات بھی چل دی تے جے بادشاہ ہی نہ ہوئے تے وزارت کا دی او جے دے وزیر ہیں جے او ہی نہ ہوئے تے وزارت کا دی تے میں کہ مولوی جی تھوڑا جیا دماغ نو کھول جے دے وزیر زندہ ہیں جے او دی بادشاہت ہے تے وزیر بھی ہیں جے بادشاہ کوئی نہیں تے وزارت بھی نہیں چل سکتی آئی سمجھ اس تو سوکھا میں سمجھا نہیں سکتا فرمایا میرے وزیر بنے وَأَنْسَارَ میرے مددگار بھی رب انہاں وچوں بنائے فَمَنْ سَبَّهُمْ جڑا انہاں تے تنقید کرے فَعَلَيْهِ لَعْنَةُ اللَّهِ انہاں تے رب دی لعنت والملائکۃ والناس اجمعین فرشتیاں دی بھی لعنت تے سارے انساناں دی بھی لعنت لا يقبل اللہ تعالی منہ یوم القیامت صرفا ولا عدلا فرمایا جڑے میرے صحابہ نو بھونک دینے میرے رشتہ داراں نو بھونک دینے قیامت والے دن انہاں دا نہ کوئی نفل قبول ہونا ہی نہ فرض قبول ہونا ہی ہن سجنو ایمان نال دسو جی عقیدہ صحیح نہ ہوے تے نمازاں کی کر سن بولو اے ہن حدیث سنی نہیں بیٹھے ہو عقیدہ صحیح نہ ہوئے تے رب دا میں قبول ہی نہیں کرنی نماز تیری روزہ حج زکات کوئی شے ہی عقیدہ بنیاد ہے تے جے اے دے وچ خلل آ گیا تے مڑ نماز دا فائدہ مڑ ٹکرا ہی ہے
علامہ اقبال آکھیا سی جو میں سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا تجھے کیا ملے گا نماز میں، دل ہنیریاں چوے تو نماز کے فائدہ دے سی، مکے گیا گل مکدی نہیں باویں 100 حج کرے آئیے، گنگا گیا گل مکدی نہیں باویں 100 گوتے کھائیے، پڑھ پڑھ عالم فاضل بنیو اپنے آپ نو پڑھیا ہی نہیں، جا جا ورنا مندر مسیتاں اپنے اندر تو وڑیا ہی نہیں، ایویں روز شیطان نہ لڑنا ہے کدی نفس اپنے نہ لڑیا ہی نہیں، بلے شاہ میاں اڑدی اسمانی پھڑنا ہے جڑا گھر بیٹھا انہوں پھڑیا ہی نہیں، جڑا چور ایتھے بیٹھا ہے انہوں کینے پھڑنا ہے، بولو اے ولیاں دی تعلیم ہے، ولیاں دی تعلیم ہے، عقیدہ بنیاد ہے، تاں کر کے میری ہر تقریر وچ زور عقیدے تے ہوندا ہے، جے ایمان بچ گیا تے ہو سکدا ہے عمل وچ کمی رب اپنی رحمت وچ معاف کر دے وے، تے جے عقیدہ برباد ہو گیا پھر لکھ عمل کردا رہے انہاں دا فائدہ کوئی نہ، ویکھ عبداللہ ابن ابی رئیس المنافق سی، منافقاں دا سردار سی، نماز نبی دے مگر پڑھدا رہے، جدو مرے جنازہ خود محبوب پڑھایا ہے، حضور نے اپنی قمیص دے اندر انہوں کفن دیتا ہے، حضرت عمر عرض کیتی یا رسول اللہ اس ساری زندگی منافقت کردہ رہا تو سائے دے جنازے پڑھا کے نو اپنی قمیض کفن پہ دین دے ہو، میرے نبی فرمایا عمر برائے ہو جا جدو ایمان یہ دے کول کوئی نہیں میری قمیض نو کی دے وے گی، پڑھا تاں چھڑے آئے چونکہ رحمت للعالمین اے دا پتر مومن او دا دل نہیں ٹوٹن دیتا، او دا دل نہیں ٹوٹن دیتا، لیکن رب قرآن اتار چھڑیا، سورۃ توبہ پڑھو، اللہ دے نبی رب فرمایا وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ عَلَىٰ قَبْرِي، محبوبہ ہون تے جڑی پڑھی گئی، اگے تو کسے منافق دی نہ جنازہ پڑھنی ہے، اب بولو نہ جنازہ پڑھنا ہے تے نہ انہاں دی قبر تے کھلونا ہے، سمجھ آئی کہ کوئی نہیں؟ تو عزیزان گرامی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ترمذی شریف حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دن، حضور نے فرمایا اللہ اللہ فی اصحابی، اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم غردا بعدی فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم ومن اذاهم فقد اذانی ومن اذانی فقد اذى الله ومن اذى الله يوشك ان ياخذه، قال ابو عیسی هذا حدیث حسن غریب، امام ترمذی فرمان دن یہ حدیث حسن ہے، صحیح تو بعد درجہ حسن دا ہوندا ہے، نبی پاک نے فرمایا میرے صحابہ دے بارے اللہ تو ڈرو، اللہ تو ڈرو، 3 واری حضور نے جملہ فرمایا،
فرمایا میرے بعد غاردم من بعدی، میرے بعد انہاں نو اپنی تنقید دا نشانہ نہ بنایا جے، کیونکہ جنہیں انہاں نال محبت کی تھی انہاں میری محبت دی وجہ نال میرے صحابہ نال محبت کی تھی، تے جنہیں انہاں نال بغض رکھیا انہیں میرے بغض دی وجہ نال انہاں نال بغض رکھیا۔ فرمایا جنہیں انہاں نو اذیت پہنچائی انہیں مینوں تکلیف پہنچائی، تے جڑا مینوں اذیت دے وے انہیں اللہ تعالیٰ نو اذیت دیتی، تے جنہیں رب نو اذیت دیتی رب او دیتے ناراض ہو جاوے گا تے انہوں اپنی گرفت وچ لے لوے گا۔ یعنی صحابہ نو سیدھا بھوکنا، سیدھا رب نو بھوکنا، ایسا بندہ اللہ دی بول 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 اللہ دی گرفت وچ ہوندا ہے۔ ہن دوستو ایک فرمان مولا علی دا تے شیعہ دی کتاب وچوں جلال العیون ملا باقر مجلسی یہ اپنی کتاب جلال العیون میں لکھتا ہے کہ مولا علی نے آخری وقت جو وصیت فرمائی، فرمایا اور خدا سے در باب اصحاب پیغمبر خدا ڈرو، صحابہ کرام دے بارے اللہ تو بولو ڈرو، ان کی رعایت کرو کہ انہوں نے کوئی بدعت دین میں داخل نہیں کی اور نہ ہی کسی بدعی کو دین میں راہ دی ہے۔ ہن مولا علی تے فرما رہے ہیں تساں ڈرو تے انہاں دی رعایت کرو، کی مطلب انہاں دے تے تنقید نہ کرو، زبانہ بولو بند رکھو۔ ایک پاسے اے ایک پاسے آئے انہاں دی کتاب شیعہ دی الشافی ترجمہ فروع کافی، ادھے وچ نعوذ باللہ من ذالک جلد نمبر 2 صفحہ 118 جھوٹی روایت امام جعفر صادق المنسوب کر کے آکھدا ہے حضرت نماز کے بعد 4 مردوں اور 4 عورتوں پر نام لے کر لعنت کرتے تھے، ابو بکر، عمر، عثمان، امیر معاویہ۔ 4 عورتاں کیڑیاں؟ حضرت عائشہ، حضرت حفصہ، حضرت ہندہ۔ ہن ایمان نال دسو ہووے اہل بیت دا چشم و چراغ تے نماز جیسی اہم عبادت وچ ایک کام کرے عقل مندی؟ مولا علی تے فرما رہے ہیں ڈرو، علی دا پتر اپنے باپ دے فرمان دے خلاف جا سکتا ہے؟ ایک روایت کتاب اکو مذہب دیاں ایک وچ ہو رہے ادھر جنہ دی آپس وچ گل نہیں رلدی۔ بولو کوئی جٹ بندہ سی، جٹ بیچارہ سادہ، انہوں شوق لگا بھی ماج خرید لیاواں دودھ تے پیساں، او گیا تے پے گیا کسے ٹھگ تے، او سا کیا سادہ بندہ ہے دا نہ مار لئی، او سا کیا جی ماج بھی ہے تے نال کٹا بھی ہے اینے پیسے دے، انہیں کٹا ویکھیا ہویا کوئی نہیں سی، انہاں ماج دی تھاں تے کٹے دی تھاں تے کھوتے دا بچہ لا کے نال ٹور دیتا۔ جدوں بانڈے چا کے تے لگا چومن، ہن مجھ اڑنگے تے کھوتا ہینگے، اخیر بانڈے پنا رکھ کے آتا ہے دو تا مقدر دی گل ہے، بولی تا ایک کرو۔ توجہ ہے جی، بولی تا بے ایمانو تہاڈا مذہب کیسا ہے؟ ایک پاسے روایت ہو رہے دوے پاسے ہو رہے، مذہب تے تہاڈے دے پلے شے کوئی نہیں، بولی تے ایک کر لو۔ بولو بولی تے ایک کرو۔ عزیزان گرامی
آخری جڑی گل کرنا چاہنا، اے شیعہ دی کتاب ہے قرب الاسناد، عبداللہ حمیری دی، صفحہ نمبر 15 تے لکھدا ہے، نرم علیکم نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، جشن میلاد مصطفیٰ۔ جعفر عن ابیہ ان علیہ السلام لم یکن ینسب احدا من اہل حربہ الى الشرق واراد الى النفاق ولكن يقول لهم اخواننا بغوا علينا۔ فیصلہ مولا علی دا، کتاب شیعہ دی، مولا علی فرماندن جڑے میرے مد مقابل لڑن آئن صحابہ صاحب جمل، صاحب صفین، جنگ جمل ہوئی سی طلحہ زبیر تے مولا علی دے مابین، تے جنگ صفین ہوئی سی امیر معاویہ تے مولا علی دے مابین۔ ہن مولا علی کی فرماؤندن، فرمایا جنہ میرے نال لڑائی کی تھی نہ او مشرکن نہ منافقن، ہم اخواننا میرے بھرائن، بولو بولو میرے بھرائن، بغو علینا، ایک مسئلے وچ حد تو ود گئن، حد تو ود گئن۔ ہن او مسئلہ کی سی؟ سیدنا عثمان غنی دے قتل دا مسئلہ، جڑے منافق مارن والے سن او دوواں پاسے رل گئے، کچھ مولا علی ول کچھ ادھر، انہاں رل کے جنگ کرا دیتی صحابہ نو آپس دے اندر۔ اچے درجے والے لوگ سمجھدے سن، تاں کر کے پوری زندگی نہ مولا علی نے اپنے منہوں امیر معاویہ نو برا آکھیا ہے، نہ امیر معاویہ نے مولا علی نو برا آکھیا ہے۔ اختلاف ہو جانا ہے کوئی بڑی گل نہیں۔ اچھا امیر معاویہ نو انہاں برا نہیں آکھیا، انہاں نو برا نہیں آکھیا۔ جب مولا علی تو بعد امام حسن نے کر لی امیر معاویہ نال صلح، یہ شیعہ سنی کتاباں دا متفقن علیہ مسئلہ ہے ساری تاریخ دا۔ ہن لڑائی تا ہوئی ہے علی نال، ایویں تے ایمان نال دس پتر نو پیو دا درد زیادہ ہوندا ہے یا 1400 سال بعد آون والے میراثی نو؟ بولو۔ اچھا جے دے پیو نال ہوئی سی لڑائی، اونے تے کر لی صلح تے حکومت دتی دے تے انہاں دے تو لیندے رہے وظیفے تے نذرانے تے ادب و احترام کردے رہے، تے 1400 سال بعد کوٹھی کیا کہ نہیں جی اساں تے نہیں مندے تے امام حسن بھی لتر لا لینا ہے، نا مراد آ جے دے نال اساں صلح کیتی کھڑے ہاں، تو کتا کون ہے؟ اور جدو امام حسن علی دے بیٹے نے صلح کر لئی، ہن میں او تاریخ دے ورکے پاڑ کے سٹ دے ساں جنہاں وچ یا صحابہ دی تنقیس ہووے یا آل رسول دی تنقیس ہووے۔ کیوں میرے نبی نے امام حسن نو اپنے دائیں گھٹنے تے دوران جمعہ بچپن وچ بٹھا کے فرمایا ان بنی ھذا سید، میرا اے پتر سردار ہے، سونا کس گل دا؟ فرمایا اللہ یصلح بی بین فئتین عظیمتین من المسلمین، جدوں مسلماناں دی دو عظیم جماعتاں دے اندر لڑائی ہو سی، میرا اے پتر صلح کروا دے۔
پیشن گوئی تے حضور پہلے دے گئے. اور میرے رسول دے لفظاں تے غور کر، فرمایا تو میں حسن وی عظیم. اب بولو دو میں حسن وی مسلمان. نبی کسے نو منافق یا کافر نہیں آ. کیا فرمایا اے میرا پتر انہاں وچ صلح کرا کے انہاں نو ہک کر دے سی. ہن امام حسن پاک تے صلح کر لئی، امام حسین پاک بھی صلح کر لئی. اج دا باندر کوئی اٹھ کے تے آکھے امیر معاویہ انج سی تے اونج سی تے اے کیتا تے او کیتا. میں پوچھنا تو زیادہ سیاںا ہے یا حسن زیادہ سیاںا ہے؟ بولو او تیرے کول علی دے پتر نالوں ود عقل ہے؟ فلاں تاریخ میں یہ لکھا ہے، مگر چک پرا کر تاریخ. مجھے حدیث کہہ رہی ہے اس کے ساتھ حسن نے صلح کی ہے. تو ہم تو آل رسول کے ساتھ ہیں. جن نے آل رسول نے جے دے نال صلح کر لئی ساڈی او دے نال صلح ہے، تے جے دے نال آل رسول لڑائی کر لئی ساڈی او دے نال لڑائی. توجہ ہے جی. اسی یزید نو مندے کیوں؟ پتر تے او بھی امیر معاویہ دا ہے. پیو نو مننے ہاں پتر نو نہیں مننے. وجہ کی ہے؟ کیونکہ اساں تواڈے طرح انے نہیں. پتر آل رسول دا دشمن بنیا ہے تاں نہیں مندے، پیو آل رسول دا سجن بنیا ہے تاں مننے ہاں. توجہ ہے. تے امیر معاویہ سرکار نو حضور نے اپنا کرتا دتا ہویا سی، اے اسد الغابہ اٹھاؤ. او دے وچ آل صحابہ وچ بھی ہے، اسد الغابہ وچ بھی ہے. الاستیاب علامہ ابن عبد البر دی او دے وچ بھی ہے. البدایہ والنہایہ ابن کثیر دی او دے وچ بھی ہے. حضور نے کرتا دتا سی تے نبی پاک نے ناخن ترشوائے سن، او ناخن بھی سانبھی پھردے سن. امیر معاویہ او ناخن بھی حضور دے سانبھی پھردے سن. تے حضور دے وال مبارک کچھ کٹے ہوئے او بھی ایک کپڑے چ لئی پھردے سن. ساری زندگی سانبھ کے رکھے. جدو آخری ویلا آیا فرمایا اے ناخن پیس کے میرے کفن چ رکھ دیا جے، قمیص نبی دی مینوں دوران کفن پوا دیا جے، حضور دے وال مبارک بھی رکھ دیا جے تے مینوں ارحم الراحمین دے سپرد کر دیا جے. ہن ایمان نال دسو جے صحابہ دا یہ عقیدہ ہوندا کہ نبی ولی تے کچھ دیندا ہی نہیں تے انہاں اے آکھنا سی حضور دے ناخن میرے کفن چ رکھ دیا جے. اے امیر معاویہ پہلا بحری بیڑا بناون والا امیر معاویہ ہے. یورپ دی سرزمین تے سب تو پہلے حملے کرن والا امیر معاویہ ہے. افریقہ تک کفار دی بنیاداں نو ہلاون والا امیر معاویہ ہے، جنوں اللہ تدبر بھی دتا، تفکر بھی دتا، سیاست کرن دا ڈھنگ وال بھی دتا. او امیر معاویہ 44 لاکھ مربع میل تک جڑا اسلام دی سلطنت نو لے گیا. او تے عقیدہ اے رکھے اوے نبی تے نبی رہ گیا. نبی دی قمیض بھی فائدہ دیندی ہے، نبی دے ناخن بھی فائدہ دیندے نے، نبی دے وال بھی فائدہ دیندے نے. اوے صحابی تے اے عقیدہ رکھے تے نجدی آکھے روضے رسول اللہ منہ ہی پرا کر لا تے تو کسے گندے نالے ڈوب کے مر. اسا تیرے نال نہیں صحابہ نال، اساں صحابہ نال. تو کسے بھی صحابی دے بارے کوئی جملہ آخر تے کچھ اماماں دے فرمان او سنا دینا. انہوں نے فرمایا ہے کہ صحابہ کرام کی جو آپس میں جنگیں ہوئی ہیں، امام نووی شرح مسلم لکھی انہوں نے، اے فرماندے اہل سنت اہل حق کا مذہب یہ ہے. بولو اہل سنت اہل سنت اہل حق کا مذہب یہ ہے، یعنی اماموں کا مذہب اہل سنت ہے.
محدثین کا مذہب اہل سنت ہے. کل ایک کتاب میرے کو آئی ہے غنیت الطالبین، کسے مولوی دے ہتھی وہ آئی سی، وہ غوث پاک نے اتنے لکھا ہے کہ جو اہل حدیث کو برا کہے وہ حدیث کا ابطال کر رہا ہے. وہ بزرگاں اتنے نشان لایا بھی یہ تا ساڈی گل پئی ہوندی. میں کہ تینوں سمجھ نہیں آئی مولوی جے دی عقل انی ہوئے. اگوں امام غوث لکھی بیٹھا ہے اہل حدیث کو برا کہنے والا حدیث کا ابطال کر رہا ہے. او محدثین دی گل پہ کر دیں. بولو کہ دی، کیونکہ جن اہل حدیث انہوں آکھیا جاندہ ہے جنہوں 1,00,000 حدیث بمیں سند زبانی یاد ہوئے. او امام بخاری ہے، امام مسلم ہے، جنہ حدیث دے اتے کتاباں لکھیاں، حدیث نو یاد کر کے لوگاں تک پہنچایا. چونکہ وہ محدثین حدیث دی خدمت کرنا لے سن تا انہوں آدھے سن اہل حدیث یعنی حدیث والے، حدیث کو لکھ کر آگے پہنچانے والے. بولو بولو بولو. ورنہ مذہب انہاں دا اہل سنت سی، مذہب انہاں دا اہل سنت سی. میں مڑ اسے کتاب 36 جگہ تو کٹ چھڑیا غوث پاک جتھے لکھیا ہے حق والا مذہب اہل سنت سی. میں کیا ایتھے نظر نہیں آئی، ایتھے بھی کوئی ہلکا جا نشان لا چھوڑے ہاں. پر تہاڈا راج ہوئے مٹھا مٹھا ہڑپ تے کوڑا کوڑا. امام شرف الدین یحییٰ محی الدین یحییٰ بن شرف نووی المتوفا 676 ہجری، کنی ہجری چ وفات پائی ہے. ہن کنی ہجری، کنے سال پہلے دی گل؟ کم از کم 800 سال پرانا محدث، 800 سال پرانے دا مذہبی اہل سنت سی. فرمایا اہل سنت اہل حق کا مذہب یہ ہے کہ تمام صحابہ کرام کے بارے میں حسن ظن رکھا جائے، اچھی سوچ رکھی جائے، ان کے آپس کے اختلافات میں خاموشی، ان کی لڑائیوں کی تعویل کی جائے. وہ بلا شبہ سب مجتہد اور صاحب رائے تھے. معصیت اور نافرمانی ان کا مقصد نہ تھا، نہ ہی محض دنیا طلبی پیش نظر تھی، بلکہ ہر فریق یہ اعتقاد رکھتا تھا کہ وہی حق پر ہے. وہ امر الہی کی طرف لوٹ آئے. پتہ چلیا سجنا، آپ فرماندے نے لیکن اینا ذہن وچ رکھیا جے کہ جڑیاں لڑائیاں ہوئیاں نے حق مولا علی وال سی، لیکن دویاں نو بھی غلطی تے کہنا نہیں. کہنا اور میں دستا کیوں نہیں کہنا. یہ تو امام دا کلام سی نا، شاید کسی نو سمجھ آوے نہ آوے. ایک حکیم دوائی دیندا ہے کسی مریض نے، وہ پوری سوچ وچار غور و فکر تدبر کرن تو بعد مرض دی تشخیص کرن تو بعد دیندا ہے. نیت دی کی ہے مریض بچ جاوے، لیکن او قدرت خدا دی نال دوائی پہ جاوے پٹھی تے مریض مر جاوے. حکیم مجرم بولو نہیں بندا. ہر صحابی مجتہد دے، انہوں نے اپنے تدبر غور و فکر دے نال اپنا ذہن دوڑا کے اجتہاد کر دیاں اے مسئلہ اخذ کیتا کہ قرآن آدھا ہے 40 دن دے وچ قصاص لو، قتل دا بدلہ قتل ہے. تے مولا علی چونکہ حکمرانن انہوں نے مطالبہ چ رکھیا کہ 40 دن قرآن جو آدھا ہے تے فیصلہ کرو. تے مولا علی دے پیش نظر دوسریاں مصلحتاں سن، کیونکہ آپ نو خطرہ سی کئی قبیلے باغی ہو جاسن، ملک دے اندر غدر تے فساد پھیل جاسی.
آپ نے انہاں مصلحتاں دے نظر پیش نظر فرمایا صبر کرو میں لیساں صحیح لیکن چند دن صبر کرو پر منافق لڑے اسے گل نو نہ طول دے کے تے صحابہ آپس وچ لڑا دتے ہن اپنے لو تے قدم انہاں چک کے رکھیا سی شریعت دے مطابق لیکن وہ تقدیر خدا دے نال وہ الٹ گیا تاں کر کے حق مولا علی ول سی دوے بھی مجتہد سن انہوں بھی غلط کہنا نہیں ہن سمجھ آ گئی مسئلہ تاں کر کے میرے امام محمد رضا بریلوی فتاوی رضویہ جلد نمبر 15 آپ فرماندن فرق مراتب بے شمار صحابہ وچ مرتبیاں دے فرق تے بے شمار ہیں کوئی صدیق ہے کوئی فاروق ہے کوئی علی ہے کوئی غنی ہے فرماؤ فرق مراتب بے شمار حق بدست حیدر کرار حق مولا علی والسی مگر معاویہ بھی ہمارے سردار تان ان پر بھی کارے فجار فرمایا اے حق بھاوے مولا علی والسی پر امیر معاویہ تے بھی لعنت ملامت کرن والا فاجر تے فاسق کے کیونکہ وہ بھی صحابی ہے ساڈا وہ بھی سردار ہے اے وڈیاں دی گل ہے انہاں وچ سانو بولن دی اجازت بولو میرے استاد ایک مثال دیندے ہوندے نے قبلہ امام الغیرت مناظر اسلام مفتی فضل احمد چشتی زیدہ شرف ہو او فرماندے ہوندے نے ماں تے پیو لڑدا پیو ہوے نا تے پتر وچ بول پوے تے اماں وی لتر لا لیندی تے ابا وی تو ماما لگنا ہے بولن والا ایویں نہیں اوے اماں تے بابے دے رولے وچ پتر دخل اندازی کیونکہ او دے واسطے باپ دا ادب بھی ہوویں تے ماں دا بھی ہوویں تے جیڑا وچ وڈیاں دی گل دے بولے بندے احمق سدیندے اے رولے وڈیاں دے تینوں سالس کہیں بنایا ہے بولو تے اختلاف تے نبیاں وچ بھی ہویا ہے حضرت موسیٰ تے ہارون دا قصہ قرآن وچ ہے یا نہیں ہن حضرت موسیٰ علیہ السلام گئے سن کوہ طور تے کتاب لین تے قوم سپرد کر گئے سن حضرت ہارون دے لیکن سامری نے بچڑا بنا کے قوم لا دیتی بچڑے دے مگر آپ جدو واپس آئے ہن حضرت ہارون علیہ السلام دا قصور تے نہیں سی وہ تے روک دے رہے لیکن قوم ہک نہ سنی جدو موسیٰ علیہ السلام ویکھیا تے آپ نے وہ بچڑا ساڑ دیتا تے حضرت ہارون علیہ السلام بھرا بھی سی نبی بھی سی تے وڈا بھی سی داڑھی تو پھڑ کے گھسیٹیا ہے ماریا ہے ہن اے کام کوئی ہور جے نبی نل کرے کافر اسی کے نہ لیکن نبی نبی نل کیتا ہے سانو بولن دی اجازت کیوں او وڈیاں دی گل ہے او وڈیاں دی گل ہے جویں نبیاں دے معاملے وچ غیر نبی نہیں بول سکدا ساڈے واسطے سارے سردار ہیں ایویں صحابہ بھی مصطفیٰ دی امت دے سردار ہیں اوتھے سانو بولن دی اجازت نہیں اے عقیدہ ذہن وچ رکھو آج تو بعد جیڑا تاریخی روایت لیاوے انہاں میاں چوک پرا کر تو تاریخ لئی پھرنا ہے اسی رب دا قرآن لئی پھرنا اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی ساڈے ایک ہاتھ صحابہ ہیں دوسرے ہاتھ اہل بیت ہیں ایتھے بھی ساڈا بیڑا پار بولو بولو انشاءاللہ آگاں بھی میرے نبی فرمایا ابو بکر جنت دے دروازے تے اسی جنوں چاہے لنگاوے جنوں چاہے روک دے وے میرا عمر میدان تے کھڑا ہو سی جتھے عمل تلنے جے دے چاہے گھٹا دے وے جے دے چاہے ودھا دے وے میرا علی حوض کوثر تے ہو سی جنوں چاہے پلا دے وے جنوں چاہے بھجا دے وے میرا عثمان پل صراط تے ہو سی جنوں چاہے باں پھڑ کے لنگھا دے وے جنوں چاہے ٹھا گرا دے وے سارے بوے تے سنیاں مل لین باقی بیلی اپنا چارہ کرن
بولو ابو بکر بھی ساڈا، عمر بھی، عثمان بھی تے علی بھی ساڈا، کوئی ابو بکر تے عمر دا دشمن، کوئی علی تے حسن تے حسین دا دشمن، اینا لنگنا نہیں، سنی اوتھے بھی نعرے مار دے لنگ جان گے، سنی اوتھے بھی نعرے مار دے لنگ جان گے، سن کے نام صحابہ دا تیرے متھے وچ پیندا وڈے، جے نا صدیق عمر دا آوے تیرے سر وچ وجدی سٹے، ہن وی ویلئی والیا بھائی تے نہ کر ایمان کو چٹے، نہیں تا دیما شر دے ایویں تو کٹی سے جویں داند کٹیندا جٹے، وجہ ہے جی چارے بوئے کے نہ مل لیں، کوئی علی دا دشمن، مشکل کشا تو اللہ ہے، علی نو کیوں آدھے ہو میں کہو توانو آکھیے جی، ساڑھے کمالیے چاہے ایک دکان ہے پنسار دے، اور ربیع الاول وچ میں بھول کے وڑ گیا، میں ویسے نہ تو سودے سودے گھٹ لینا، وہ جدو میں اگاں گیا تو اے بیٹھا، میں کہا یارا شربت دے وہ میری پگڑی دیکھ کے آدھا سنیو کے مولوی ہو، میں کہا جی الحمدللہ تھوڑا رب بناوے ہی نہ، میرے مولوی کیا آدھا کہ ایک مسئلہ پوچھنا تھا، میں کہا پوچھو جی، مشکل کشا تو اللہ ہے، تم علی کو کیوں کہتے ہو، پچھا پیسی ڈبی گولیاں دی اتنے لکھے سے قبض کشا، میں کہا مولوی جی تیری 2 روپے دی گولی قبض کشا ہو سکتی، ساڈا علی مشکل کشا نہیں ہو سکتا، میں کہا ملا جی جے کر راز گلشن کو سمجھنا جے تا گل کو سمجھو کلی کو سمجھو، جے سدھے راہ دی تلاش ہووے تا پیر کامل ولی کو سمجھو، ایک گل تو میری یاد رکھ لے، جے روز محشر نجات چاہنا ہے تا بغض چھوڑو علی کو سمجھو، تا کر کے میں آدھا ہونا زمین بولی زمن بولا علی مولا علی مولا، زمین بولی زمن بولا، سڑدیاں نو اور ساڑیا کر بڑدیاں نو اور واڑیا کر، زمین بولی زمن بولا، زباں کے ساتھ میرا دہن بولا علی مولا علی مولا، دعا کرو اللہ سنا صحابہ اہل بیت دی محبت عطا فرمائے، آمین ثم آمین، آخر دعوانا